حضرت صلاح الدین ایوبی نے بیت المقدس نو فتح فرمایا ہے، فلسطین نو فتح فرمایا ہے۔ آج جمعہ دے اجتماع دے اندر سے دعا کر دیں اللہ وہ جس طرح صلاح الدین ایوبی نے بیت المقدس نو فتح فرمایا ہے، سانو ایسا حکمران عطا فرما دے جیڑا آواز تے اٹھاوے اسی اس دے اشارے تے اپنی جاناں دے نظرانے پیش کر دئیے۔ صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ نے آپ نے فوجیں تیار فرمائیاں، کس واسطے جا رہے ہیں؟ آج دا حکمران بیت المقدس قبلہ اول واسطے اپنی زبان جو چند الفاظ نہیں بول سکتا، 56 ممالک دے ملکاں دے حکمراناں یا زباناں تے مہراں لگ گئیاں نے۔ میرے دوستو دے بھائیو، میں کہندا ہاں وقت دے حکمرانوں تسی کل قیامت والے دن جواب کی دو گے؟ وہ چھوٹے چھوٹے بچے جڑے اپنے ماں باپ دے نال پیار پہ کردے ہوندے نے، اچانک حملہ ہو جاندا ہے تے انہاں دے گلے کٹ جاندے نے، خون دے فوارے نکلدے نے، ہسپتالاں دے اندر بھی ایمرجنسی لگ جاندی ہے۔ اگر قیامت والے دن بچے اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو گئے، مولا انہاں نو حکمرانی عطا فرمائی سی، انہاں ساڈے حق دے اندر آوازاں نہ اٹھائیاں، وقت دے حکمرانوں ہوش دے ناکھن لو، اج او ویلا ساڑے نال بھی پیش آ سکتا ہے۔ تو میں عرض کردا پیاں صلاح الدین ایوبی نے جدو 70,000 دی فوج نو تیار فرمایا، بیت المقدس دے سامنے گئے نے تے بیت المقدس دے اندر کھڑے ہو کے اسرائیلیاں تے یہودیاں نو پکارے آئے، کہنے نے خبردار مینو کوئی عام بندہ نہ سمجھنا، مینو کوئی عام حکمران نہ سمجھنا، مینو پیر عبدالقادر جیلانی دا انہاں دا شگرد لے کے آیا وہاں، انہاں دی نسبت دے نال بیت المقدس نو فتح کرنے واسطے آیا وہاں۔ حضرت عبدالقادر جیلانی نے آج تو تے میں صرف 11ویں منا کے بیٹھ گئے کہ بس 11ویں منا لئیے تے حق ادا ہو گیا۔ نا میرے دوستا، پیر عبدالقادر جیلانی صبح دا ویلا ہوندا ہے، نماز پڑھان دینے تے دوپہر تک قرآن و حدیث پڑھان دینے، 1000 عالم دین قلم کاغذ لے کے آپ دی تفسیر نو لکھدا ہے تے زور ٹائم تھک جان دینے، نماز ادا کر کے پھر درس حدیث شروع ہو جانا ہے، پھر اثر ٹائم بھی پڑھائی جاندے نے، لوگاں دی تبلیغ کی دے جاندے نے تے آپ دی محفل دے اندر ہر روز ہزاراں دی تعداد دے اندر یہودی تے نصرانی عیسائی آندے نے، اللہ ایمان دی دولت عطا فرما دیندا ہے۔ حضران گرامی پھر آؤ کیوں نہ کہیے حضرت شیخ عبدالقادر جیلانی دا او مرتبہ او مقام ہے کہ سلطان بہو رحمت اللہ تعالی علیہ بھی اپنی نظرہ جھکا گئے نے تے کہنے نے بغداد شہر دی کی ہے نشانی، بغداد شہر دی کی ہے نشانی، تے اچیاں لمبیاں ہیراں ہو تن من میرا ہوئے پر دے جے میں درزی دیاں لیرا ہو انا لیرا دی میں کفنی پیسہ تیرا لباساں وچے فقیراں ہو بغداد شہر دے ہو ٹکڑے منگساں باہو تے کرساں میرا